عليكم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن غير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون تے آ گئے یوسف دے بڑا بھی مصر دے اندر تے انہاں نوں پیش کیتا گیا اللہ دے پیغمبر یوسف علیہ السلام دے سامنے یوسف نبی نے تا انہاں نوں پہچان لیتا پر انہاں اللہ دے نبی یوسف نوں کوئی نہیں پہچانیا ہر قسم دی حمد و سلام اللہ رب الرحمن واسطے بے شمار انگنت درود و سلام
سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو بھائیو، جس طرح تانوں علم ہے کہ اللہ دے پیغمبر یوسف علیہ السلام دا واقعہ جاری و ساری سی تے وائرس دی وجہ کر کے ساڑھے جمعے ملتوی ہوئے اور وہ واقعہ وچے دا وچی رہ گیا۔ ساتھیاں دے حکم دے مطابق کہ وہ واقعہ جی تو چھوڑیا سی نا انہوں تو ہی دوبارہ شروع کیتا جائے، تے میں تواڈے پراواں دے حکم دے مطابق وہ دوبارہ واقعہ شروع کرنا۔ دعا کرو اللہ پاک حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ واقعہ تو پتہ ہے یوسف علیہ السلام دے بھراواں نے پیغمبر خدا نو خوہ چو سٹیا، خوہ چو سٹ کے پھر اللہ دے نبی نو 18 چوالیاں دی بھیج دیتا، اور یوسف علیہ السلام نے چلتے چلتے اللہ دے پیغمبر مصر پہنچ گئے۔ اللہ اکبر اللہ، حضرت یوسف علیہ السلام جدو مصر پہنچے نا عزیز مصر دے کر اللہ پاک نے جگہ عطا فرما دی تھی، جوان ہوئے عزیز مصر دی بیوی دا دل اللہ دے پیغمبر تے آ گیا، اور یوسف علیہ السلام تے انہیں یوسف پیغمبر دی عزت تے حملہ کرن دی کوشش کی تھی۔ اللہ پاک نے اپنے پیغمبر دی عزت دی حفاظت کی تھی، اور عزیز مصر نو ویکھ کے نا بیوی ساری کھیڑ بدلن دی کوشش کر دیے، سارا الزام یوسف علیہ السلام تے لگان دی کوشش کر دیے۔ اللہ پاک نے اوتھے بھی اپنے پیغمبر نو بری ثابت فرما دیتا۔ پھر یوسف علیہ السلام جیلے گئے اور بادشاہ نے ایک خواب دیکھا، 14 سال لگ بھگ اللہ دے پیغمبر نے جیل کٹی۔ 14 سالاں تو بعد بادشاہ نو خواب آیا، اور سارے کہنت نجومی وزیر مشیر ساری آجت آ گئے۔ بادشاہ نو کہندے نے آج جڑا تیرا خواب ہے نا اس ساری سمجھ تو بالا تارے، او بندہ جنہوں یوسف علیہ السلام نے جیل دے اندر خواب دی تعبیر دسی سی اے بھی اتھی موجود۔ اے کہندا حضرت اگر میں نو اجازت دے میں ایک بندے نو جاننا وا جڑا خواباں دی تعبیر کرنی جاندا ہے، تے میں انہوں لے آنا یا اندے کولوں خواب پوچھ لینا، پر وہ بندہ جیل دے اندر ہے۔ بادشاہ دی اجازت دے مطابق اے نا جڑا بادشاہ دا ایلچی ہے، بادشاہ دا اے پیالہ جام یعنی بادشاہ نو اے پانی پیان والا یا شراب پیان والا اے جیلے گیا، اور یوسف علیہ السلام کو خواب پوچھی۔ اللہ دے پیغمبر نے خواب بھی دس دیتی تے قید نہ لڑن دا طریقہ بھی بتا دیتا۔ حضرت یوسف علیہ السلام دی تعبیر سن کے بادشاہ بڑا متاثر ہویا، کہندا یار ایہو جہے بندے جیلاں چوں نہیں پھپدے، ایہو جہے بندے جیلاں چوں نہیں پھپدے، جاؤ انہوں لے کے آؤ۔ بہر کیف یوسف علیہ السلام نو لیا گیا، اور اللہ دے پاک پیغمبر نو وزیر خزانہ دا عہدہ دے دیتا گیا، اور چل دیاں وزیر اعظم بھی فوت ہو گیا۔ اللہ پاک نے اپنے پیغمبر نو بغیر الیکشن تو وزیر اعظم بنا دیتا۔ ساڑھے بیلیاں تو پاپڑ ملنے پہنتے رہے نا، یوسف علیہ السلام بغیر الیکشن تو وزیر اعظم بن گئے، اور 40 سال اللہ دے پیغمبر وزیر اعظم رہے۔
اور 40 سال اللہ دے پیغمبر یوسف علیہ السلام نے ملک مصر دیاں بادشاہیاں کی تھیاں. اے تا اللہ دی تقسیم ہے نا, جنوں چاہے کھووں کٹ کے تے مصر دا وارث بنا دے. انہوں کون پہنچ سکتا ہے؟ حضرت یوسف علیہ السلام وزیر خزانہ بن گئے. اللہ دا نبی وزیر خزانہ بن گیا. یوسف علیہ السلام نے اپنے خواب دے مطابق اللہ دے نبی نے بڑیاں ہی محنتاں کیتیاں. حضرت یوسف پیغمبر نے بڑی محنت کی تھی. اللہ دے نبی نے نہراں کھدوائیاں. اللہ دے پیغمبر جا جا کے زمینداراں نوں ملے نا. نبی اللہ دے زمینداراں نال ملاقات کردے پے نے. زمینداراں نوں کہندے نے تسی زمیندارا کرو نا, میں تہاڈا ساتھ دیواں گا. تسی زمیندارا کرو, پانی میں پہنچاواں گا. زمیندارا تسی کرو, تہاڈے خرچے میں اٹھاواں گا. اللہ دے نبی یوسف علیہ السلام نے بنجر زمین نو آباد کیتا. نہری نظام دے ذریعے بنجر زمین نو اللہ دے نبی نے آباد کیتا. کساناں نو زمیندارے اتے اباریا. انہاں نو پیکج دیتے, انہاں نو الاؤنس دیتے, حکومتی امداد دیتی. اللہ کو اکبر. اللہ گدام تو تیار کروائے. اللہ دے نبی نے گدام ہی تیار کروائے نا. زمینداراں کو فصل اگوائی. جدوں زمینداراں نے فصل اگا لیتی نا, ہر سال اللہ دے نبی یوسف علیہ السلام ساری فصل خرید لیندے. ہر سال نا ساری فصل خرید لیندے. پیغمبر خدا نے ساری فصل خرید لیتی. اللہ کو اکبر. اللہ 7 سال اللہ دے نبی نے فصلاں خریدیاں نا. آپ طرفوں اپنی طرفوں یوسف علیہ السلام نے پوریاں محنتاں کیتیاں. اللہ پاک نے یوسف علیہ السلام نو طریقہ بھی سکھا دیتا ہے. اے میرے نبی یوسف جی, اللہ جی کی حکم ہے. اللہ پاک فرماندے نے گندم نو خوشیاں دے وچوں نکالنا نہیں, گندم نو خوشیاں سمیتی گوداماں دے اندر رکھ دینا, گوداماں دے اندر ذخیرہ کر دینا. اللہ کو اکبر. اللہ حضرت یوسف علیہ السلام گندم نو خوشیاں سمیتی ذخیرہ کر دینا. مقصد کی سی, جدوں لوڑ پے گی آدانے بندے کھا لین گے, آ خوشیاں دی توڑی ڈنگر کھا لین گے. کوئی سیانا پھر ہویا نا, اوے نبی ہوندا ہی ہوئے جڑا سارے جہان تو سیانا ہوئے. آلو لیاں لنگڑیاں نو اللہ پاک نبی نہیں بنایا کر دے. کانیاں کوجیاں نو اللہ پاک نبی نہیں بنایا کر دے. کملیاں ٹملیاں نو اللہ پاک نبی نہیں بنایا کر دے. اوے نبی ہوندا ہی ہوئے جڑا سارے جہان تو سونا ہوئے. نبی ہوندا ہی ہوئے جڑا سارے جہان تو سیانا ہوئے. او بھی ویلے آ گئے نا, قید دا زمانہ شروع ہو گیا, قید دا دور شروع ہو گیا. اللہ کو اکبر. اللہ یوسف علیہ السلام نے 7 سال محنتاں کیتیاں نا, 7 سال کوششاں کیتیاں نا. پھر اللہ پاک تے بھروسہ کیتا نا. اور ویرا تینوں توکل دے بارے بھی سمجھا دیواں نا. پہلے محنتاں کریا کر, پہلے کوششاں کریا کر, پھر اللہ پاک تے بھروسہ کریا کر. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام کو نک سے آپ بھی آ گیا نا. نبی پاک دا شہر مدینہ, دعا کر ویرا اللہ سانوں میں زیارتاں نصیب فرما دے. تے کیڑا مدینہ اور جدوں کنداں دسن مدینے دیاں, اور جدوں کنداں دسن مدینے دیاں, تیواں ساریاں چھر دیاں سینے دیاں. اور نالے حسد تے بغض تے کینے دیاں واہ ڈگڑ مجائیاں ہوندیاں نے. اور اس پاپی دل دیاں تو کے
واہ خوب صفائیاں ہوندیاں نے اوے میرا جی کردا میرا جی کردا ساواں گنبد اکھیاں دے وچ پھردا او جنہیں ساری دنیا ٹار دتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردا او جدوں روزہ اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے اوے بے نور اکھاں نو نظر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے اوے اس پاپی دل دیاں تو کے واہ خوب صفائیاں ہوندیاں نے نبی پاک کو ایک بندہ آ گیا آ کے سرکار نو کہندا نبی پاک کو بیٹھ کے آپ فرماندے نے مینوں اے دس کیندے تے آیا آخر سفر کر کے آیا کیڑی چیز تے آیا ہے کہندا محبوبہ میں اونٹ تے آیا ہاں آپ فرماندے نے تیرا اونٹ کتے ایک کہندا سونے مسجد نبوی تو باہر چھوڑ کے آ گیا ہاں آپ فرماندے نے ایک الہا و توکل نبی پاک فرماندے نے کندے پروسے تے چھوڑ کے آیا ہے کہندا اللہ دے پروسے تے چھوڑ کے آ گیا ہاں آپ فرماندے نے گوڈا بنے کہ نہیں بنیا کہندا سونے گوڈا تا نہیں بنیا سرکار فرماندے نے میرے مصطفیٰ دی نبوت والی زبان جگہ دے پیر دی بات دے ویرام نہ میری گل ہے نہ تیری گل ہے آپ فرماندے نے ایک الہا و توکل اور جا پہلے جا کے گوڈا بن کے آ پھر اللہ تے بھروسہ کریم پہلے تو اپنے حصے دا تا کم کرنا پھر اللہ اپنے حصے دا کم کر دیں گے حضرت یوسف علیہ السلام نے بڑیاں محنتاں کیتیاں بڑیاں کوششاں کیتیاں اللہ اکبر اللہ ادھروں قید دا دور شروع ہو گیا دریا بھی خشک ہو گئے نہراں بھی خشک ہو گئیاں زمین نے پیداوار دینا بند کر دیتی قید دا دور شروع ہو گیا آسمان تو بارشاں برسنیاں بند ہو گئیاں اللہ کو اکبر اللہ لوکاں دی جناب ہن گندم کوئی نہیں ہوندی پئی سارے لوگ گندم تلاش کرتے پینے لوکاں نوں پتہ لگا گندم مل سکدی ہے تے یوسف دے خزانیاں چوں مل سکدی ہے اوے گندم مل سکدی ہے حضرت یوسف علیہ السلام کو مل سکدی ہے اللہ کو اکبر اللہ امام غزالی رحمت اللہ علیہ کہندے نے لوکی یوسف پیغمبر کو آن لگ پینا اللہ دے نبی یوسف علیہ السلام کو آن لگ پے پہلے سال لوکاں نے اپنا مال دے کے روپیہ پیسہ دے کے پیسہ تیلا دے کے گندم خریدی نا دوسرے سال لوگوں نے اپنا سامان دیتا اپنے کردہ سامان دے کے اللہ دے نبی یوسف علیہ السلام کو گندم خریدے پہنے تیسرے سال اللہ دے نبی یوسف علیہ السلام انہاں اپنی زمیناں بھی دے دیتیاں اپنے کر بھی دے دیتے چوتھے سال حضرت یوسف علیہ السلام انہاں اپنے مال ڈنگر دے کے اللہ دے نبی کو زمین نہ خریدیاں نا پانچویں سال انہوں نے اپنے زیور دے کے اپنے زیورات دے کے اللہ دے نبی کو گندم خریدی نا چھٹے سال یوسف علیہ السلام کو چلے گئے جا کے کہندے نے یوسف ساڈے کو پیسے بھی مک گئے نے مال بھی مک گئے مویشی بھی مک گئے نے زمیناں بھی مک گئیاں نے آ ساڈے بچے رکھ لے سانو گندم دے دے چھٹے سال نا بچیاں دی بس انہاں گندم خریدی اور ساتویں سال جدوں ویکھیا کچھ بھی نہیں رہ گیا نا ہن پتر بھی کوئی نہیں انہاں اپنا آپ دے دیتا نا یوسف سانو رکھ لے تے سانو روٹی کھلا دے اوے او ویگن او کھواں دے وچوں نکل کے آیا او غلامی دی زندگی بسر کرن والا یوسف او لوکاں دیاں ماراں کھان والا یوسف لوکاں دیاں چڑکاں کھان والا یوسف اے تاں اللہ دیاں مرضیاں نے تلکل ایام نداولھا بین الناس اوہ نہ تڑیا کرنا چاوڑا ماریا کر آج ساڑھے ہاتھوں سارا کچھ اسی جدر مردین دا منہ موڑ دیئے نا اور ویرا تو نہیں موڑ سکتا اے تے تیریاں مردیاں نہیں اے اسمان والے دیاں مردیاں نے او چاوے تے لکھوں کک کر دے
دے او چاہے ککھوں لگ کر دے انہوں کون پوچھ سکتا ہے انہوں کون آکھ سکتا ہے اوہ کتے گزر مطابق بھی بہت مشکل اوہ کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے ورتان دے چڑھ دائے اوہ نہ دے تے چاندی دی چھاپ کدرے سونا گل پان دے چڑھ دائے اوہ کتے ٹاکیاں پاٹیاں گالے اندر کتے ریشم ہنڈان دے چڑھ دائے اوہ دل کرے پیغمبر نو روگ لاوے اوہ دل کرے پیغمبر نو روگ لاوے تندرستی فیرون نو دے چڑھ دائے اوہ تندرست جے کسے نو رب رکھے نہیں کوئی سنو کر بے مار سکدا اوہ جھوٹ بول دینے غلطے آگ دینے نہیں کوئی لیگ چمیک کوئی مار سکدا یہ اللہ دی مرضی ہے نا آج سارا مصری اللہ دے پیغمبر یوسف دا غلام ہے اللہ اکبر اللہ تے ویرا غور کریون یوسف پیغمبر دی حالت کیے تینوں حکومتہ مل جان تو بندے نو بندی سمجھن لگ پہنا تینوں دے مل جان تیری نزدیک بندہ بندی بن جاندہ ہے اور تیری دکان چلن لگ پہن حکومتہ تا بڑی دور دیاں گلانے آوراستہ تا بڑی دور دیاں گلانے بادشاہیاں تا بڑی دور دیاں گلانے اور تیری دکان سمجھن چلن لگ پہن تیری دکان تے گاگان لگ پہن تو لوگاں دی گالی نہیں سن حضرت یوسف علیہ السلام اللہ پاک نے مصر دے حکمران بنا دیتے نے مصر دی سیاہی سفیدی دے مالک بنا دیتے نے اللہ دے پیغمبر یوسف علیہ السلام این کر کے اللہ دے شکریہ ادا کر دے پہنے اللہ پاک دے شکرانے ادا کر دے پہنے اللہ دے نبی یوسف علیہ السلام رج کے روٹی نہیں کھاندے اوہ تیرا تے میرا حکمران جدو روٹی کھاوے اگے 70 قسم دے کھانے پہنے حضرت یوسف ایک ٹائم دی روٹی کھاندے نے ایک ٹائم دی روٹی کھاندا ہی کوئی نہیں اینی کو روٹی کھاندے نے تاکہ زندہ رہ سکنا غلام کہندے نے اوے کیا غلام یوسف میاں اے سب مال گلا گئے تیرا کیوں مڑ راج نہ کھاویں یوسف کیوں مڑ راج نہ کھاویں یوسف جلے درد کنیڑا اے سارے غلام کہندے نے یوسف تسی بادشاہ جیم تسی حکمران جیم تسی وزیر اعظم جیم وقت دی حکومت توڑے آج چوئیں حضرت راج کے روٹی تا کھا لیتا کرو نا چلو زیادہ نہیں 2 ٹائم دی روٹی تا راج کے کھا لیتا کرو نا حضرت یوسف علیہ السلام کہندے نے تے کیا یوسف جے میں راج کھاواں تے کیا جے میں راج کھوے سام تے پکے یاد نہ آمن اوہ کی جواب دیواں اس دن اوہ کی جواب دیواں اس دن جس دن پکڑے جامن حضرت یوسف علیہ السلام کہندے نے اوہ میرے غلاموں سن لو اوہ میں نو ایمان نواریو سن لو اوہ میرے متعتو سن لو اگر میں راج کے روٹی کھا نہیں نا میں نو پکے کیویں یاد آون گے میں نو او چگیاں چولیٹے ہوئے کیویں یاد آون گے حضرت یوسف دل چون سوچ دے پہ ہون گے کنان چومی ایک قید پھیل گیا ہوئے گا نا میرے پراواں دی کی غالت ہوئے گی پراواں نے کوچو ساٹھ دیتا ہے اوہ ویر ویران دیاں اوہ ویر ویران دے درد وڈاون تے ویر ویران دیاں باقام اوہ تاج باپ سیران دے تاج محمد تے ماواں چنڈیاں چاواں آج یوسف نو اپنا باپ بھی یاد آ رہا ہوئے گا نا آج یوسف نو اپنے پرا بھی یاد آ رہے ہوں گے اگر میں رج کے روٹی کھا لی تھی نا آج میں نو میرا بکا باپ یاد کیویں آئے گا نا آج میں نو میرے بکے پرا یاد کیویں آن گے آج میں نو میری بکی رعایا یاد کیویں آئے گی حضرت یوسف علیہ السلام اپنی رعایا دے غم دی وجہ کر کے رج کے روٹی بھی نہیں کھاندے تے ساڑھے حکمران کہندے نے 2.5 لاکھ تو گزارا ہی نہیں ہوتا 9.5 لاکھ کر دیو کوئی ساتھی غصہ نہ کرے اسی سیاسی گلاں تے نہیں بول دینا ساڈا اشعار ساڑھے تو بھی نہیں کہندے نا ساڈا گزارا نہیں ہوندا
साड़ी तनख्वाह बता दियो। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु, एक कौन सिद्दीक है? नबी पाक फरमाते ने, अगर मैं किसी नू अपना बेली बनाना हुंदा, अगर मैं किसी नू अपना सज्जन बनाना हुंदा, मैं सिद्दीक नू बना लेंदा, पर अल्लाह ने मैनू इजाजत नहीं दित्तियां ना, मैनू अल्लाह ने अपना बेली बना लिता है ना। हज़रत अबू बकर सिद्दीक कौन सिद्दीक? आप फरमाते ने, इस जमीन उत्ते हर बंदे दा मैं हक अदा कर दिता है, हज़रत सिद्दीक दा हक अदा नहीं किया। एक कौन सिद्दीक है जिन्हें मेरे नबी दे नाल अपना सब कुछ कुर्बान कर दिता। और सोने नबी ने सी ऐलान किया, अबू बकर ने सब कुर्बान किया। और वार के तन दियां लीरां भी कीता खूब इकराम मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। अपना सब कुछ अबू बकर ने मेरे नबी दी जुत्ती उत्तों मार दिता ना, आप दी जुत्ती उत्तों अपनी पग भी मार दिती, सारा जग भी वार दिता ना। ए ओ सिद्दीक के लोगों, आओ ना हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु हुक्मरान बन गए, खलीफातुल मुस्लिमीन बन गए। हज़रत अबू बकर सिद्दीक ने अपनी तनख्वाह नहीं रखी ना, जिन्ने वक्त दे मजदूर दी तनख्वाह है ना। सवाल करने वाला सवाल कर दे, ओए सिद्दीक तेरा गुजारा किवें होएगा ना? अबू बकर कहंदे ने, जे मजदूर दी मजदूरी चो मेरा गुजारा ना होया, मैं मजदूर दी मजदूरी वधा देवांगा। साडे वेले की है, असीं ना ही बोलीए ते चंगा। दुआ करो अल्लाह साडे हाल ते रहम फरमाए। ओए साथियों, ए सन हुक्मरान, ए सन अल्लाह पाक ने जिन्होंने हुकूमत दित्तियां, मुस्लिम हुक्मरान। दुआ करो अल्लाह साडे हुक्मरानां नूं भी इहो जिहा बना दे, अल्लाह समझ अदा फरमा दे। हज़रत यूसुफ अलैहिस्सलाम कहंदे ने, मैं रज के रोटी किवें गा लवां, मैं रज के रोटी किवें गावां, मैं जे रज के खा लई मैनू भुखे याद नहीं आवणगे, मैं भुखा इस करके रहना वा, मैनू भुखियां दा एहसास होवे ना, मैनू पता लगे जदों बंदे नू भुख लगी हुंदी है बंदे ते किहो जिहा हालात बीतदे ने। जदों रोटी दी खातर कई अपने बच्चे बेचण लई तैयार हो जांदे ने, रोटी दी खातर कई अपनी इज्जत बेचण लई तैयार हो जांदे ने। अल्लाह को अकबर। अल्लाह और वीरा हालात अल्लाह दे हज होने। इधर वेखना एक फैले फैलदा फैलदा कनान दे अंदर भी पहुंच गया ना। हजरत याकूब अलैहिस्सलाम दा अल्लाह दे नबी दा घराना है, पर कैत ने आगे ते भी पंजे गाल लिते ने, कैत ते भी आ गए। अल्लाह को अकबर। अल्लाह हजरत याकूब दे करे खान पीन दा समान मुकदा जा रहा है। लोकां नूं पता लगा ना ओ मिस्र दा हुक्मरान बड़ा नेक है, मिस्र दा जिहड़ा बादशाह है, मिस्र दा जिहड़ा वजीर आज़म है बड़ा नेक है ना, ये तो कदा ना मिल जाएगा, ये तो तुहानू जनाब गंदम मिल जाएगी। उहदे कोल गंदम मौजूद है, उन्हें कैद दे बंदोबस्त पहले ही कर लिते ने। अल्लाह को अकबर। अल्लाह हजरत यूसुफ अलैहिस्सलाम दे भरा तैयार होके अपने बाबे याकूब को आ गए, कहते ने अब्बा जान ओ मिस्र दा हुक्मरान बड़ा नेक है ना, मुसाफरा दा खैर गुआए, मुसाफरा नू गल्ला दे देंदा, गंदम दे देंदा। अब्बा जी इहदे कोल गंदम दा समान भी मौजूद है, अब्बा जी इजाजत दे दिओ असीं गंदम लैके आ जाने आं। सारे भरा ना इकट्ठे होके आ गए। हजरत याकूब नूं कहंदे ने इजाजत दिओ। याकूब नबी कहंदे ने ठीक है मेरे पुत्रो, जम जम जाओ, गंदम लैके आ जाओ ना। और वीरा सोच हुण तेनों एक गल अकीदे दी भी समझा देवां ना, नबी दा कराना इन्हां सारा माल जमा कीता ते चंद खोटियां चवानियां ही निकलियां। असीं कहने नबियां कोल मंगने कि साडी फलां वेले मदद करो। मदद कौन करदा है? अल्लाह बाजू कोई मारदा नहीं, और कोई डुबियां बेड़ियां तारदा नहीं, और कोई बिगड़े कम सवारदा नहीं। और सब नबी वली लाचार नहीं, एक दिन मर जाना। अल्लाह बाजना गैर पुकारनी, एक दिन मर जाना। और जे देवे ते देंदा ही अल्लाह नहीं, और छड़ गैरां दा तू पल्ला नहीं।
بس ہوندے تیرا تسلا نہیں، اور تیرا وہ جو بیڑا پار نہیں، ایک دن مر جانا۔ جی کون دیندا ہے؟ چند کھوٹیاں جوانیاں نکلیاں نام اے جناب این کر کے آج چند کھوٹیاں جوانیاں لے کے پرا جا رہے نے۔ اللہ کو اکبر، اللہ دے پیغمبر یوسف علیہ السلام کو چلے گئے نام، یوسف پیغمبر کو پہنچ گئے۔ اللہ پاک دا قرآن اعلان کرتا ہے، اللہ پاک فرماتے ہیں وَجَاءَ إِخْوَةُ يُوسُفَ فَدَخَلُوا عَلَيْهِ فَعَرَفَهُمْ فَهُمْ لَهُ مُنْكِرُونَ۔ جدو اللہ دے نبی یوسف کو پہنچ گئے، مصر دے اندر پہنچ گئے نا، یوسف علیہ السلام پہلے منتظر سن، میرے پران والے نے ایک ایت انہاں نو ضرور لے کے آئے گا نا، اپنے پہرے داراں نو نشانیاں پہلے ہی دس دتیاں سی، ایویں 10 نوجوان آون انہاں نو سیدھا میرے کول لے کے آونا ہے، 10 بندیاں دا جتا وے انہاں تے سفر دیاں علامتاں مسافر ہون تے میرے کول لے کے آونا ہے، اپنے براواں دے نقشے بھی بیان کر دیتے نا۔ اللہ کو اکبر، اللہ سپاہیاں نے ویکھیا اے تاں 10 بندے ہوئی آ رہے نے، انہاں 10 بندیاں نو پکڑیا، اللہ دے نبی دی عدالت چوں پہنچ گئے نا۔ ویکھ دے کی نے یوسف علیہ السلام اپنی کرسی تے براجمان نے، اللہ کو اکبر، اللہ اے پرا سوالی بن کے منگتے بن کے فقیر بن کے سامنے کھڑے نے۔ حضرت یوسف کہندے نے تسی کون جے؟ اللہ دے نبی نے اپنا پردہ ظاہر نہیں ہون دیتا نا۔ اللہ دا قرآن کہندا ہے فَهُمْ لَهُ مُنْكِرُونَ، پراواں نے اللہ دے نبی یوسف نو سیانے آمینا۔ اللہ نے آکھیا جی نا یوسف آج کھوئے سڑ دے پے، انہاں دے سامنے تینوں کرسی تے نہ بایا تے مینوں رب کینے کہنا، انہاں دے سامنے تینوں باواں گا پھر منگتے بنا کے انہاں تیرے سامنے کھڑے کراں گا۔ آ کھڑے ہی پر انہاں تینوں سیاننا کوئی نہیں سیانیا۔ ادھر غور کریے دوستا، اللہ دے نبی بیٹھے ہوئے نے اور سامنے کھڑے ہوئے نے، حضرت یوسف علیہ السلام اجنبی بن کے غیر بن کے انہاں نال گل کردے پے نے، اوے میرے ملک چوں کی لین آئے جے؟ مینوں تا جاسوس لگدے جے، میرے ملک دی جاسوسی کرن واسطے آ گئے جے۔ اے ڈر گئے نا، کہندے نے اسی جاسوس نہیں، اسی تا کنعان تو آئے ہم، او اللہ دے نبی یعقوب دی اولاد ساڈے کول گلاں مک گئے ہیں، ساڈے کول کھان پین دا سامان مک گیا ہے، اسی سنیا تیرے کول سامان موجود ہے، اسی تیرے کول آ گئے ہم، آ ساڈیاں جناب آ کھوٹیاں چوانیاں رکھ لے تے سانو اللہ دی خاطر گلاں دے دے۔ کہندے نے اسی گلاں کری دینا ہے۔ یوسف علیہ السلام نے کہا اچھا کنعان تو آئے جی، تواڈے باپ دا نام یعقوب ہے؟ ہاں۔ یوسف علیہ السلام فرمایا میں اون دے بارے سنیا اللہ دا نبی، ہاں جی اللہ دے نبی نے۔ اللہ اکبر، اللہ تسی کنے بھرا جے؟ ماشاءاللہ پوری فوج ہی آ گئی ہے۔ کہندے نے اسی 12 بھراواں۔ اللہ اکبر، اللہ تے یوسف کہندے نے مینوں تاں 10 نظر آ رہا جے۔ اے کہندے نے ساڈا ایک بھرا نا نکیاں ہوندیاں بگیاڑ کھا گیا سی، ایک بگیاڑ کھا گیا، ہن منہ تے جھوٹ ماری جا رہے ہیں۔ کئی ویلی ہو جا ہوندے نے اگلے بندے کو سارا پتہ ہوندا ہے پھر بھی منہ تے جھوٹ ماری جان گے۔ دعا کرو اللہ جھوٹیاں کو نجات عطا فرمائے، اللہ جھوٹیاں دے جھوٹ کو محفوظ فرمائے۔ ادھر غور کرو، منہ تے نا جھوٹ مار رہے ہیں، ساڑھے ایک براب کے آٹھ آ گیا۔ اچھا تے دوسرا کتنے آم؟ یوسف علیہ السلام نے پوچھا دوسرا کتنے آم؟ کہندے نے دوسرا بنیامین ہے، ساڑھا باپ اندے نال پیار بڑا کردا ہے، اور ویرا پیار تا اللہ دی تقسیم ہے۔ ماں پیو دے دل چوں کیڑی پتر دا پیار پا دے وے تا مردیاں میرے اللہ دیاں نے، اندے چوں بندے دا قصور نہیں، اے سارے اختیار میرے اللہ دے نے۔ اللہ کو اکبر، اللہ حضرت بنیامین دے بارے اللہ دے نبی یوسف علیہ السلام نے سنیا نا، کلیجے نو رگ پہ گیا، او
ماں جایا بڑا یاد آ گیا نا اللہ اکبر اللہ یوسف کہندے نے انج کرو نا اس واری تا میں تانوں گلاں دے دینا وا سارا سامان لے جاؤں کھوٹیاں درما لے کے آئے جے کھوٹیاں چوانیاں لے کے آئے جے اے سارا سامان لے جاؤ نا پر اگلی واری میں مشروط گلاں دیاں گا میں گلاں ایویں نہیں دینا اے سارے پریشان ہو گئے حضرت جی کیویں گلاں دیو گے اللہ دے نبی یوسف علیہ السلام کہندے نے بنیامین آوے گا تے گلاں لے کے جاؤ گے بنیامین آئے گا تے گلاں لے کے جاؤ یوسف علیہ السلام دی مرضی نال نہیں بلاندے پے اے اللہ دی وحی ہے اے اللہ دا حکم ہے اے وحی الہی ہے نا اللہ یوسف تے یعقوب دی ملاقات دے انتظام فرماندے پے نے اللہ پاک حضرت یوسف تے یعقوب دی او 40 برے بیت گئے نے باپ تو جدا ہویا نا اج ملاقات دے سامان ہو گئے نے ولما جخذهم بجعازهم قال ائتوني بأخ لكم من أبيكم ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين اللہ دے نبی کو جدوں پڑھائے نا اللہ دے نبی نے بڑا خاص پروٹوکول دیتا نا بڑا چنگا کھانا کھلایا اپنے نال بٹھایا نا حضرت یوسف علیہ السلام کہندے نے اگلی بار آؤ بنیامین نوں لے کے آ جے ایک ہونا میں تانوں ایک تا بڑا پروٹوکول دیتا ہے تانوں گلا بھی پورا دیتا ہے پیسے تھوڑے سن گلا پورا دے دیتا ہے نا اگلی باری بنیامین آئے گا تسی خزانہ لے کے جاؤ گے اللہ کو اکبر اللہ اے جناب فلما رجعوا الى ابيهم قالوا يا ابانا مني منا الكيل فارسل معنا اخانا حضرت یوسف علیہ السلام نے گلا مشروط کر دیتا بنیامین آئے گا تے گلا جائے گا حضرت بنیامین اپنے باپ حضرت بنیامین اپنے باپ یعقوب کو موجود نے جدوں جان لگے نا انہاں دا سامان تیار ہون لگا اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے اپنے نوکراں نوں کیا نا اجالو بزاعتهم فی رحالهم اے میرے نوکروں اے میرے چاکروں اے جڑے پیسہ تیلا لے کے آ گئے نے اے جڑا گندم خریدن واسطے پیسہ تیلا لے کے آئے نے اے سارے دا سارا پیسہ تیلا انہاں دے بوریاں دے اندر رکھوا دیو مقصد پتہ ہے کی سی مفسرین دی دو وجہ بیان کر دیں ایک وجہ تا سی کہ بھراواں دے حالات ماڑے نے جے میں پیسے رکھ لے نا تے اگلی واری گندم خریدن دے پیسے نہ کول ہونے کوئی نہیں تے انہاں آونا کوئی نہیں پیسے ہون گے تے آون گے نا اور دوسری وجہ اے بیان کی تھی جدوں گھر جا کے بورے کھولن گے اے سمجھن گے عزیز مصر نے غلطی نال ساڈی گندم دے وچ آ پیسے رکھوا دیتے نے ساڈیاں پیسے نا جڑے سی گندم دے دے کے آئے سن او گندم چ رکھوا دیتے نے تے اے اون دی امانت تے اللہ دے نبی نوں پتا سی میرے بھرا پاویں جے ہو جاویں نے پر ایمانت دار نے ایمانت داری دا مظاہرہ کرنے واسطے نا ایمانت واپس لٹان واسطے مصر ضرور واپس آ گے دو وجہ کر کے حضرت یوسف علیہ السلام نے روپیہ تیلا واپس رکھایا جدوں گھر چلے گئے نا جا کے ملاقات ہوئی اللہ دے نبی یعقوب علیہ السلام نال ملاقات ہوئی نا شام دے قریب پہنچے حضرت یعقوب علیہ السلام نال ملاقات ہوئی کہندے کی نے یا ابانا منی من الکیل ابا جان آج تو بعد خزانہ نہیں ملے آج تو بعد گلا نہیں ملے گا حضرت یعقوب کہندے نے اے میرے پتروں کی ہو گیا نا گلا کیوں نہیں ملے گا حضرت یعقوب علیہ السلام نو کہندے نے بادشاہ دے نال ساڈا بڑا جناب سانو بڑا پروٹوکول ملیا نا آج سانو وزیر اعظم نے بڑا پروٹوکول دیتا نا سانو چنگا گانا گوایا تواڈے بارے بھی تذکرہ ہویا نا ساڈے بڑا بنیامین دے بارے بھی تذکرہ ہویا ابا جان بادشاہ نے شرط لا دیتی ہے بنیامین آوے گا تے گلا لے کے جائے گا بنیامین آوے گا میں تانوں گلا اور دے دیاں گا میں تانوں ایک اونٹ اور دے دیاں گا اللہ کو اکبر اللہ حضرت بنیامین جان گے
گے تے گلا آئے گا، جے بنیامین نہ گیا تے گلا بھی کوئی نہیں۔ کہنے گلا لینا ہے نا باجی، اپنا گزارا کیویں ہوئے گا؟ اپنے بال بھوکے مر جان گے، ہن بنیامین تو بھیجنا ہی پینا۔ تے حضرت یوسف نے جدوں گلاں سنیاں نا، او پرانے ویلے یاد آ گئے۔ تے قرآن کہندا ایتھے بھی نا بھرا اوہی گل کردے نے جیڑی یوسف علیہ السلام دی باری گل کیتی سی۔ کی گل کردے نے؟ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ ابا جان پریشان نہ ہو، اسی اندے پرائیں دیاں حفاظتاں کران گے، اسی اندیاں راکھیاں رکھاں گے، اسی اندا خیال رکھاں گے۔ اللہ دے نبی بول پینا قال هل آمنكم علیہ الا کما امنتکم علی اخیہ من قبل۔ حضرت یوسف حضرت یعقوب علیہ السلام بول پے اوے میں تواڈے تے اعتبار کراں، میں تواڈے تے یقین کراں، اس تو پہلے بھی تے میں دے برا دے بارے تواڈے تے یقین کیتا سی نا۔ او یاد کرو نا یوسف دے بارے بھی یقین کیتا سی، ادوں بھی تسی کیا سی نا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اسی اندیاں حفاظتاں کران گے۔ پر اج 40 ورے ہو گئے نے، قریب 40 ورے ہو گئے نے، میرا یوسف مینوں نظر نہیں آ رہا نا۔ اج بنیامین میں کیویں ٹور دیواں؟ میں تواڈے تے یقین نہیں کراں گا، میں یقین اندے تے کراں گا جڑا رب العالمین ہے، او جڑا یقین دے قابل ہے، میں اندے تے بھروسہ کراں گا۔ فاللہ خیر حافظا، واللہ خیر حافظا۔ اللہ دے نبی یعقوب کہندے نے اللہ میرے پتر دیاں آپ ہی حفاظتاں کر لوے گا، آپ رب حفاظتاں کرے گا، تسی کر سکتے نہیں کر سکتے، اللہ حفاظت کرے گا۔ حضرت یعقوب علیہ السلام مجبور ہو گئے، آخر بنیامین بھی تیار ہو گئے۔ تھوڑا جا ٹائم گزریا، گلا جدوں مکن دے قریب آیا، پراواں پھر تیاری پھل لئی، چلدیاں بنیامین بھی نال نے۔ حضرت یعقوب علیہ السلام نے ایک شرط اللہ دے نبی نے حضرت یعقوب نے بھی لا دیتی، ایک شرط یوسف علیہ السلام نے لائی ہے، ایک شرط یعقوب پیغمبر نے لا دیتی ہے۔ اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام کہندے نے اس وقت تک میں اپنے بچے بنیامین نوں تواڈے نال نہیں ٹوراں گا، اس وقت تک نہیں ٹوراں گا جب تک قسماں نہیں کھاؤ گے، جب تک تسی مینوں پکے قول اقرار نہیں دو گے، موسیقم من اللہ، تسی مینوں پکیاں قسماں نہیں دیو گے، اللہ دے نال وعدے نہیں دیو گے، تسی ہر حال چوں بنیامین نوں لے کے آؤ گے، اللہ کہ تواڈے ساریاں تے مصیبت آوے نا، پھر میں تانوں معذور سمجھاں گا۔ تا بنیامین آونا ہی چاہیے۔ پراواں نے قسماں کھادیاں، جدوں پرا جان لگے نا قال یا بنی لا تدخلوا من باب واحد۔ حضرت یعقوب علیہ السلام کہندے نے اے میرے پترو میں تانوں ایک وصیت کرن لگا ہاں۔ ابا جان کی وصیت ہے؟ اے میرے پترو تسی فوج جے، میرے جوان گبرو مرگے پتر جے ایک دروازے چوں داخل نہ ہویا جے، کٹھے ایک دروازے چوں نہیں جانا۔ حضرت یعقوب علیہ السلام دے دل دی گل سی، دل دی۔ اللہ کہندے نے جے ساڈی تقدیر انہاں تے کوئی اثر انداز کرنا ہوندا نا، جے ساڈا کوئی انہاں نوں نقصان پہنچان دا ارادہ ہوندا تے یعقوب نبی دی تدبیر کوئی انہوں فائدہ دے سکدی نہیں دے سکدی۔ اے یعقوب پیغمبر دے دل دی گل کہندے نے میرے پتروں تسی جوان جے گبرو جے کوئی ویکھ کے تانوں نظر نہ لگا دے وے، اور ویرا نظر بد حق کے نام صحیح مسلم بخاری جو لکھیا ہے نظر بد جڑی ہے ایک ہو جایا کر دیئے، بلکہ اے بھی روایت جو آندہ ہے نظر بد اونٹ نو ہانڈی چوں پا دیں دیئے۔ اللہ اکبر اللہ۔ نظر بد دا نبی پاک نے علاج بھی دس دیتا ہے، اور جڑے بندے نو پتہ ہے میری نظر لگ جایا کر دیئے، آپ فرماندے نے جدوں کسے خوبصورت چیز نو ویکھے، ایکو جی چیز نو ویکھے جڑی انہوں پسند دینا، آپ فرماندے نے پڑھ لیتا کرے بارک اللہ فیہ۔ کی پڑھنا ہے؟ بارک اللہ فیہ جی اے نہیں ہندہ تے پڑھ لے ماشاءاللہ لا قوت الا باللہ۔ کی پڑھنا ہے؟ ماشاءاللہ لا قوت الا باللہ۔ پڑھ لو گے نا انشاءاللہ، آگے ہے نا سوکھا جہاں
اللہ اکبر اللہ یہ پڑھ لیا کرو جڑا بندہ ہے کسی خوبصورت چیز نو ویکھ کے پڑھ لے نا آپ فرماتے ہیں اللہ دی نظر کو دوسرے بندے نو محفوظ فرما لیندے اور دوسرا پتہ ہے کی ایندا علاج بھی سرکار نے دسیا ہے آپ فرماتے ہیں اگر بندے نو پتہ ہوئے نا مینوں فلاں بندے دی نظر ہوئی ہے تو ہو جاندی ہے نا بعد اوقات بندے نو پتہ بھی لگ جاندا ہے مجھ کھلوتی ہے ایک مائی آئی او کڑو ماشا کہندی تیری مجھ بڑی چنگی دودھ بڑا دیندی ہے تے جھٹ کو بعد جناب چون واسطے بہندا تے دودھ نکلدا ہی کوئی نہیں ہو جاندی ہے نا یا مائی لنگی ہے بابا لنگے ہیں انہیں مجھ نو نظر لا دیتی ہے مجھ بابا پسند تے مجھ ڈگی پئی ہوندی ہو جاندا ہے نا یہ پتہ لگ جائے نا فلاں دی نظر بد ہوئی ہے سرکار فرماتے ہیں انہوں کہو وضو کرے اندے کو وضو کروا کے اندے وضو والے پانی نال جی شے نو نظر ہوئی ہے جی تانوں نظر ہوئی ہے اندے نال غسل کر لو اللہ شفاواں عطا فرما دیں گے ایک گل ہور تانوں سمجھا دیواں جے بندے نو پتہ ہو نا فلاں دی نظر ہوئی ہے تے انہوں جدو جا کے کہے نا تے اگلے بندے نو چاہیے غصہ نہ کرے اے شریعت دا مسئلہ ہے اے نبی پاک نے بیان کیتا ہے اگلے نو چاہیے وضو کر دے غصہ کرن دی بات نہیں اے او طریقہ جڑا اللہ پاک نے میرے محمد تے نازل فرما دیتا ہے کسی نو کوئی غصہ کرن دی بھی لوڑ نہیں اور حضرت یعقوب علیہ السلام آپ دے پتراں نو سمجھاندے پے نے ایک دروازے تھانی داخل نہیں ہونا مختلف دروازے تھانی داخل ہونا اللہ اکبر اللہ دے پیغمبر دے بیٹے نے انج کر کے نکل گئے انج کر کے حضرت یعقوب علیہ السلام دے پتر سفر تے نکل گئے نا چل دیاں اللہ دے نبی دی اولاد کنان تو مصر چوں پہنچ گئی مصر چوں پہنچے نا آخری گلاں کر کے گل مکدی مکاواں نا اللہ دا قرآن انج کر کے کہندا اللہ پاک فرماندے نے حضرت یعقوب علیہ السلام کہندے نے اے میرے پتروں مختلف دروازیاں جو داخل ہویا جے وما اغنی عنکم من اللہ من شیء اے میرے پترو یاد رکھیا جی میں اللہ دا نبی ہاں میں رب دا نبی ہاں پر میں نبی ہو کے بھی تقدیر تو تانوں کوئی فائدہ دے سکدا میں کوئی اللہ دی تقدیر نو بدل سکتا جڑی مصیبت آونی ہونے آ کے رہنا انہوں کوئی ٹال سکتی ہے نہیں ٹال سکتی حضرت یعقوب علیہ السلام نے توڑ دیتا اللہ اکبر اللہ اگے اللہ پاک فرماتے ہیں یعقوب پیغمبر دے نام الا حاجتن فی نفسی یعقوب اے یعقوب پیغمبر دی دل دی بات سی اللہ اکبر اللہ تے پرانم جدو او مصر چوں پہنچ گئے اللہ اکبر اللہ آپ قرآن کہندہ وَلَمَّا دَخَلُوا عَلَى يُوسُفَ آوَى إِلَيْهِ أَخَاهُ قَالَ إِنِّي أَنَا أَخُوكَ فَلَا تَبْتَئِسْ بِمَا كَانُوا يَعْمَلُونَ حضرت یعقوب علیہ السلام دی اولاد اے برادران یوسف چل دیاں مصر پہنچ گئے نا حضرت یعقوب علیہ السلام دی اولاد دا اللہ دے نبی یوسف پہلے انتظار کرتے پیسن اپنے پراواں دا انتظار کرتے پیسن اوے کیڑا ویلا ہوئے میرے ویر آ جاون میرے پرا جاون چلدے پرا بھی آ گئے نا حضرت یعقوب حضرت یوسف علیہ السلام نے پہرے داراں نوں پہلے ہی کہا سی انہاں نوں شاگی انتظار کا جو لے جے شاگی جناب او شاگی جڑا نا حضرت یوسف علیہ السلام نے شاگی مہمان خانہ بٹھایا او تے انہاں نوں بٹھا دتا گیا نا اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام انہاں دے سامنے آ گئے اللہ دے پیغمبر نے حال چال پوچھے نا انہاں دی خیر دریافت کرن تو بعد ان کر کے کھانا لگوایا نا دسترخوان لگا نا اللہ دے نبی یوسف علیہ السلام کہندے نے مینوں ایک بات دسو نا میں ویکھنا چاہنا وا تواڈے چوں ماواں تو سکے کیڑے نے ماں تے باپ تو سکے کیڑے نے انج کرو نا جڑے ماں باپ والوں سکے نے ایک دوسرے دے سامنے بیٹھ جان جڑے ماں تے پیو والوں سکے نے نا ایک دوسرے دے سامنے بیٹھ جان یہ 10 بھرا ایک دوسرے دے آمنے سامنے بیٹھ گئے تے رہ گیا مگروں نا بنیامین علیہ السلام حضرت بنیامین ان کھڑے نہیں حضرت یوسف علیہ السلام کہتے ہیں تو کیوں نہیں بیٹھنا اوے کیوں نہیں بیٹھنا کہتے ہیں حضرت اے سارے ماں باپ والوں سکے نے میں مترے آؤں میں شقیقی بھراواں میں باپ والوں سکا واں ماں والوں مترے آواں
میرا بھی ایک بھرا یوسف ہوندا سی اج مینوں یوسف دی یاد آ رہی ہے جے میرا بھرا یوسف ہوندا اج میں بھی اون دے نال بیٹھا ہوندا حضرت بنیامین ہوئی نا حضرت یوسف نے زہر نہیں ہون دیتا یوسف علیہ السلام تھوڑا جا نا انہاں دا دسترخوان ایتھے لگا تے انج سمجھو مسجد تو باہر جنہ کو فاصلہ ہے نا ایتھے یوسف علیہ السلام نے آپ دے واسطے دسترخوان لوایا حضرت یوسف علیہ السلام کہندے نے انج کر تیرا بھرا کوئی نہیں نہ ہے چٹ دی چٹ مینوں بھرا سمجھ لے تے میرے نال آ کے بیٹھ جا حضرت بنیامین بیٹھ گئے اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام باتاں کر رہے ہیں گلاں ہو رہی نے باتاں ہو رہی نے اللہ اکبر اللہ حضرت یعقوب دے بارے باتاں شاتاں ہو رہی نے این کر کے گلاں باتاں کردیاں نا یوسف علیہ السلام نے اپنے بارے بات کرنا شروع کر دی تھی ہاں بھئی مینوں دس تیرا جڑا یوسف بھرا سی وہ کہو جا سی تینوں کوئی یاد بھی ہے گا اندی کوئی شکل و صورت یاد ہے گی تیرے سامنے آوے سیان لے گا اللہ اکبر اللہ حضرت بنیامین سنی جا رہے ہیں کہندے مینوں یہ دس تیرے بھرا دا بنیا کی کہندے نے آ جڑے میرے بھرا بیٹھے نے یہ کہندے نے وہ بگیاڑ کھا گیا پر میرے ابا نہیں مانتا باپ دے دل چ گل نا یقین نال اترتی نہیں پئی اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام کہندے نے جے میں تیری یوسف نال ملاقات کروا دیواں تے پھر ایک حضرت بنیامین نا حیران ہو گئے کیویں ملاقات ہوئے گی اللہ اکبر اللہ کہندے نے آپ دے بھراواں نوں نہ دسی میں ہی اللہ دا نبی یوسف ہاں آپ قرآن جے قرآن حضرت یوسف علیہ السلام کہندے نے ولما دخلوا علی یوسف جدو سارے حضرت یوسف علیہ السلام کول پہنچ گئے آوا الیہ اخاہم اپنے کول اپنے نال بنیامین نوں بٹھا لیتا قال انی انا اخوک اے میرے پرام تو پریشان نہ ہو تو یوسف نوں لبدا پیا سی اللہ نے یوسف نال ملاقاتاں کروا دتیاں نے اگے کہندے نے پریشان نہیں ہونا تے انہاں نوں دسنا بھی نہیں پراوا میں تیرا پرا بھی ہاں تے اللہ نے مینوں اپنا نبی بھی بنا دیتا ہے میرے اللہ نے مینوں آرڈر دیتے نے اجے نا انہاں تے اپنا آپ ظاہر نہیں کرنا تے باتاں شاتاں ہوئیاں باپ دے بارے باتاں ہوئیاں گھر دا حال احوال پوچھیا سارا کچھ پوچھ کر کے نا کہندے نے پراوا میرا دل کردا تو میرے کول ہی رہے میرا دل کردا کول رہے تیرا برا کلا پہ گیا سارا مصر سنبھال کے اور جڑا ریان بن ولید بادشاہ سی نا وہ بھی یوسف علیہ السلام دا مطیع بن گیا انہوں اللہ نے اولاد نہیں دیتی سی اے فوت ہو گئے تے بعد تو اللہ نے حکومتاں یوسف علیہ السلام عطا فرما دیتی یہ اللہ دی مرضی ہے نا حضرت یوسف علیہ السلام کہتے ہیں میں نا تینوں رکھن دا کوئی انتظام کراں گا وہ انتظام کی کیتا وہ انشاءاللہ اگلے جمعے بیان کراں گا اللہ کے دعا ہے جو سنیا سنایا سانو دے جو سبق امول گلاں تے عمل پیرا ہوندی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین